جزاك الله. بير كامل سودت زلدي انا يا مديلي بير ديلي كبريا صدر وبس دام خانا باہو پیر دا صدر وبس دام خانا باہو پیر دا صدر وبس دام خانا باہو پیر دا صدر وبس دام خانا او جگ تو میرا لا آستانا بہو پیر دا جگ تو میرا لا آستانا بہو پیر دا صدا دے بس دا میں خانا بہو پیر دا صدا دے بس دا میں خانا بہو پیر دا او جگ تو میرا لا آستانا بہو پیر دا جگ تو میرا لا آستانا بہو پیر دا صدا دے بس دا میں خانا بہو پیر دا او نشے میں کرا نشے میں خادان توحید والے جڑے نے قادری سلطانی جنہ پیالے ہتھی پھڑے نے او پیرا تو نہ ڈولے مستانا بہو پیر دا پیرا تو نہ ڈولے مستانا بہو پیر دا بہو پیر دا صدا دے بس دا میں خانا بہو پیر دا صدا دے بس دا میں خانا بہو پیر دا جگ تو نرالا آستانا بہو پیر دا آج میرے پیر بہو کرونی اج دیلے او سونے سلطان بہو کرونی اج دیلے او سونا لج پالے گھرانا بہو پیر دا سونا لج پالے گھرانا بہو پیر دا بس دام خانا بہو پیر دا صدا دے بس دام خانا بہو پیر دا جگ تو نرالا آستانا بہو پیر دا جگ تو نرالا آستانا بہو پیر دا صدا دے بس دام خانا بہو پیر دا
سدار بس رام خانا باو پیر او جڑے میرے پیر دے دوارے اتے آنگے نے او رب دی سو مٹھیاں مراداں لے کے جاندے جڑے باہو پیر دے دوارے اتے آنگے نے رب دی سو مٹھیاں مراد لے کے جانے او صدا کھلا رہندا اے خزانہ باہو پیر دا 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 صدا رہے بس دا مہانا پیر سماعت فرمائیں پیر فیاض الحسن نشان باہو پیر دے پیر فیاض الخط نشان باہو پیر دے او سارے شہزادے عالی شان باہو پیر دے او سارے شہزادے عالی شان باہو پیر دے او جنا نال وسدا اے نال وسدا اے خانا باہو پیر دا سجن درود بھیجا جدو سرکار دے او ناتا جا کے پڑا جدو کسے دربار دے اکھاں وچ ہوندا اے نشانا باہو پیر دا اکھاں وچ ہوندا اے نشانا باہو پیر دا درود بیتا جدوں سرکار دے ناتا جا کے پڑا جدوں کسے دربار دے اکھاں وچ ہوندا اے نشانا باہو پیر دا اکھاں وچ ہوندا اے نشانا باہو پیر دا بس رام خانا باہو پیر دا صدا رہے بس رام خانا باہو پیر دا جگ تو نرالا آستانا باہو پیر دا جگ تو نرالا آستانا باہو پیر دا صدا سدا رہے بس دام خانا باہو پیر دا سدا رہے بس دام خانا باہو پیر دا